یا خواجہ خواجگا معین الدین فخر کون و مقام معین الدین اے او سید ہوئے نے حضرت سید خواجہ خواجگا معین الدین انہاں نے 90 لاکھ نو کلمہ پڑھایا تے میرے نوشو ہادی نے بھی بے بہا لوگوں نے مسلمان کیتا داتا حضور بھی تے سیون والے بھی تے خواجہ صاحب دے جڑے مرید ہوئے نا تے خواجہ صاحب نے جنہاں جنہاں نے مسلمان کیتا انہاں نے عرض کی تھی یا خواجہ جی امام حسین دی ذات تے روشنی تے پاؤ تے میرے خواجہ جی خواجہ خواجگان خود بھی سید نے تے اولیاء اللہ دی صف اول دے بزرگ نے تے آپ سرکار نے فرمایا میں بتاؤں کیا حسین ہے جہاں جہاں ہے خلق رب ان میں جو مدد طلب سبھی کا آسرا مدینہ دا فرمانے الحسین منی وانا من الحسین کہ حسین مجھ سے ہے اور میں حسین میں سے ہوں یہی میرا سکون ہے یہ میری جسم جان ہے یہی میرا سکون ہے یہ میری جسم جان ہے یہ مجھ سے ہر ایک دا دل کردا ہے ہر ایک دا دل کردا کوئی پیر ایسا ملے کہ جڑا فوری فوری اللہ کو لے جائے اللہ نو ملنے واسطے محمد مصطفیٰ کافی نے اللہ نو ملنے واسطے محمد مصطفیٰ کافی تے محمد مصطفیٰ نو ملنے واسطے انہاں نو ملنا ہی پینا ہے جڑے مصطفیٰ دے وچوں نے سبحان اللہ یہ روح ہے سجود کی قیام کی تعود کی کہاں کسی کو ہے خبر